اللہ فرمایا براق نال لے کے جانا جے. سید الملائکہ جبریل امین آئے. سارے براق بڑے شوخ بڑے ناز تے نکھرے والے. ایک بڑا عاجز میاں جڑا عاجز ہووے انہوں اعتبار رکھنا چاہیے. قسمت چنگی ہووے تے کھوٹے سکے بھی چل جاندے. کسی شاعر نے کیا کمال دا جملہ بولیا کہ آؤ بازار مصطفیٰ کو چلے. آؤ بازار مصطفیٰ کو چلے. کھوٹے سیکے وہیں پہ چلتے ہیں. آؤ بازار جڑا کدے نہ چلے بازار مصطفیٰ وچ چل جاندا ہے. بازار مصطفیٰ میرے ورگے کھوٹے سکے بھی چل جاندے. کوئی ہوئے صحیح جڑا محبت نالا بازار مصطفیٰ آ جائے اتنے ساڑھے جے کھوٹے بھی چل جائے. جتنے ساڑھے ورگے کھوٹے چل جاندے نے بھائی جی اتنے کھریاں دا کیا مقام ہو سی. قدر پیندی حضور دے بازار اتنے مول لگ جاندہ ہے. خالی کو نہیں شرط ہے کوئی بازار مصطفیٰ چلے تھے. دنیا دے بازار چھڑ دیو. آؤ بازار مصطفیٰ کو چلے. آؤ بازار مصطفیٰ کو چلے. کھوٹ سیکے وہیں پہ چلتے. حضرات علی وقار ایک عاجز براق جڑا رو رہا ہے. سرکار دے عشق سرکار دی یاد دوجیاں نو حسن تے ناز ایسی سونے بڑے انداز تے ناز تے نخرہ بڑھائے. لیکن اتھے جتے انہاں دیئے جو کہندیاں ہر گئیاں. اتھے جتے انہاں دیئے اتھے جتے انہاں دیئے جو کہندیاں ہر گئی. بڑے ناد تے نخرے تے حسن تے مان کرنالے کھڑے رہ گئے. جبریل اٹھے گئے جڑا عاجز کھڑا. فرمایا تجھے تے ناز تے نخرے کر رہے تو کیوں رو رہے. براق کہندہ دوجیاں نو مان کیوں حسن والے بڑے نے. انہاں دے بدن وچ پھرتی تے چستی بڑی ہے. او سمجھدے نے کہ او حضور دی سواری بنن دے حقدار نے. پر میں سمجھنا کتھے رب دا مائی. بقول باہو رحمت اللہ علیہ کہندے میں کو جی تے میرا دل پر سونا تے میں کیوں کر سنو یار مناوا ہو
أنت؟ بارك الله فيك ما شاء الله أنت كويس؟ أوكي هذا حبيبي هذا حبيبي في الدين فهمت كلام؟ ما شاء الله أنت زين نفر بارك الله